اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو بھائیو، اللہ تعالیٰ دی رحمت نال آپ دوست احباب عافیت دے نال ہو سو۔ دوستو اج اساں آپ حضرات کو فرنیچر دا بہترین اور خوبصورت نظارہ جڑا ہے وہ تو کو دکھے سوں، جو فرنیچر دا ڈیزائن، فرنیچر دے مختلف ڈیزائن جڑے ہیں وہ کیویں بندے ہیں اور کاریگر جڑا ہے وہ این فرنیچر دا ڈیزائن کیویں کٹ دے۔ ایندے کنے پہلے اپنے دوست بھراویں کو نماز دے احکام کتاب دے وچوں اذان دے بارے دساں، جو اذان جڑی ہے کیڑی کیڑی جگہ دے اتے ڈیونا صحیح ہے، کیڑی کیڑی جگہ دے اتے اذان دیتی ویندی ہے۔ دوستو بھائیو، کچھ لوگ آدن جو اذان جڑی ہے صرف نماز واسطے دیتی ویندی ہے، بھی جگہ دے اتے جڑا ہے صحیح کائیں نہیں اذان دیونا۔ میں تے اتنا پڑھے جو جڑا بال جندے اون بچے دے کان دے وچ بھی اذان دیندن، وہ بھی دین اسلام وچوں ثابت ہے۔ ایندے کنے علاوہ اگر بارش آ گئی ہے، بارش ضرورت کنے ڈھیر آ گئی ہے تے لوگ آدھن جو ہون جیڑی بارش ہے نقصان دہ ہندی پئی ہے، لہذا تساں اذان دے سکدے وے۔ میرے بھائیو اور دوستو، ایندے علاوہ قبرستان دے اندر مردے کو دفناون دے بعد اذان قبر دے اتے دیونا بھی دین اسلام کنوں ثابت ہے اور صحیح ہے۔ ایندے علاوہ اگر کئی بچے کو کوئی بیماری ہے، رات کو ڈر دے، رات کو او نہیں سمدا، ایندے کنے علاوہ اگر کوئی زناور زناور کو تکلیف ہے جیڑی وجہ تو زناور نہ گھا پٹا کھندے نہ او بندے کو اگوں اپنے اگوں ایواں کو ٹپن برداشت کریں دے تے ہوں ویلے بھی تساں اذان دے سکدے وے، زناور دے کان دے اندر اذان دے سکدے وے، ہوں بچے دے کان دے اندر بھی اذان دے سکدے وے۔ دوستو بھائیو، تساں آؤ ہن اساں آپ حضرات کو فرنیچر دا ڈیزائن جڑا ہے بہترین نظارہ تو کو دکھاؤں تے تساں سارے نال ہو سو انشاءاللہ۔ ڈیزائن جڑا بہترین اور خوبصورت ہے تو کو دکھے سوں، اور یہ ڈیزائن کو دیکھتے تساں رابطہ بھی کرے سو اگر یہ ڈیزائن یہ فرنیچر آپ حضرات کو ضرورت ہے تھا۔ میرے دوستو اور بھائیو، یہ ڈیزائن نکلے کھڑے ہیں کرسیں دے تے مزید انہیں کنے سونے اور خوبصورت جڑے ڈیزائن ہیں وہ اندروں لاتے ہیں، وہ بھی تو کو دکھے دوں۔ محمد جاوید انہیں دی دکان ہے اتھاں کے مسعود شاہ دے تقریباً 2.5 کلومیٹر فاصلے دے نال تے انجے خوش بخت ہیں کہ آدھن جو 4 تو 5 اساں بھائی ہیں یکے کام فرنیچر دا کریں دوں تے تو کو پہلے بھی دکھایا سے یہ پاوے دی رنگت، یہ تساں دیکھو بہترین اور خوبصورت انداز دے نال پاوے کو رنگیا ہی کھڑے تے یہ پوری کھٹ جڑی ہے یہ بنی لاتی ہے تے یہ دیکھو یہ پاوے دی رنگت تے ہون جلدا ہوں اندروں جڑا نظارہ ہے وہ تو کو دکھیندا ہوں تے یہ ہے ڈیزائن بہترین اور خوبصورت ہے۔ خود آپ ہی اتھیں کر انہیں دیا یکیا مشین ہیں اتھیں کر ہی یہ آپ کام کریں دیں، اور اتنے جڑا نمبر کھڑے یہ نمبر ہے انہیں دا تساں ضرور اگر تو کوئی چیز انہوں فرنیچر دے وچوں کچھ ضرورت ہے ضرور یہ نمبر ملاتے آپ انہیں نال رابطہ کرے سو، چاہ جیڑی چیز دی بھی ضرورت ہے یہ تو کو دسا دیسن تے اندے نال ہون اساں اندروں جلدا ہوں جویں جو صوفے لاتے ہوندن، کرسیاں ہوندن اور بیڈ وغیرہ ہوندن، انہیں دا جڑا نظام ہے انہیں دے جڑے یہ انداز دے نال بنے لاتے ہیں یہ تساں دیکھو
इन्हें को हाली रंग करे सन हाँ पालिश करे सन ते ये डिज़ाइन है बेहतरीन और खूबसूरत मशीना भी इन्हें दी अपनियां हैं पियां ते वो मशीना ही बेच आपको वीडियो के अंदर लिखे दूँ ते ये एक डिज़ाइन है हाँ दोस्तों भाइयों ये दिल नाल और सच्ची नीयत दे नाल ये काम शाम करें यकीनन जड़ा दुकानदार बंदा होंदे ओ इहो कुछ ही आदे जो गाहक एक दफ़ा सारे कने थी वने सारे कने चीज़ घिन वने और पैदार चीज़ बेहतरीन अंदाज दे नाल ये बढ़ाते देन और शिकायत आदन जो साकों शिकायत ना थी वे ये का डिज़ाइन है इन्हें दा यक्का मुख्तलिफ डिज़ाइन है कोई ही को नहीं लाता मैं तो जड़ी चीज़ दीद मारिए यक्की मुख्तलिफ डिज़ाइन यक्के दे निकले खड़े ये मुकम्मल यक्का फाइनल थिया खड़े ये को आगू ते वाला डेसन जड़े बंदे दाउसी हुण देखो उतला जड़ा डिज़ाइन लाते इको देखो ते त्रीजा डिज़ाइन तुसा दे दे पे वे आगू ते 4-5 डिज़ाइन बे भी हैं तो आपको दिखे दूँ वो ये देखो तुसा मेज़ वगैरह भी लाती है उसे डब्बे भी लाते हैं ते अगर आप दोस्ते भिरावे को ये चीज़ ये फर्नीचर दी अगर ज़रूरत है तो ये पावा भी लाते पावे दी जड़ी रंगा ते ये तुसा देखो हाँ ये खुद आप फर्नीचर वाले उस्ताद हैं ये आप खुद आप दिखेंदे खड़े बेहतरीन रंगाती है और जे को ज़रूरत होवे ज़रूर रब्ता भी करे सो ये डिज़ाइन जेका बहुत ही खूबसूरत है यकीनन मैं तो इतना ही अक्सर जड़े वेले अलमारी भी लाती है उते सोफ़ी भी लाते हैं ते अलमारी का जरा अंदरू वाला निज़ाम है अंदरू वाला डिज़ाइन है ये अलमारी है तलवे दू खाने छोटे उतले वडन ते तुसा चंगी तरह में दे गिनो जे को ज़रूरत होवे इंशाअल्लाह साढ़े नाल राब्ता करे सो ये यूट्यूब साढ़े उते तुसा सवाल जवाब भी ज़रूर करने वे अगर तुसा इंदे बारे अगर पुछो ज़रूर असा तो इंदा पता इंदा नाम निशान जड़ा है असा तो दसा देसूँ ते मज़ीद जड़ा नंबर है मैं अपनी थंबनेल दे उते भी लिख देसा ते तुसा ज़रूर वो नंबर मिला ते उस्ताद नाल रब्ता करे सो और ये माशाअल्लाह डिज़ाइन ये है वे क्या ही बात है डिज़ाइन ये लाते हों देखो बेहतरीन और खूबसूरत मैं जिंदगी दे विच घूमिया भी हाँ लेकिन पहली दुकान दे उत्ते डिज़ाइन जड़े ये मैं डिठे ते ज़रूर मैं तो इतना ही आखसा जो जेड़े वेले तुसा ये वीडियो देख सो ये डिज़ाइन देख सो यकीनन ये पसंद आउसन क्या ही बात क्या बात मुख्तलिफ डिज़ाइन कोई ही को कह नहीं लाता 8-10 डिज़ाइन लाते हैं लेकिन इन्हें दी जड़ी डिज़ाइन वाली रंगा ते यकी मुख्तलिफ है माशाअल्लाह नीयत साफ नीयत दे नाल काम शाम करें कोई विच मिलावट कहनी मेहनत मुशक्क़त ये तो थींदी है लेकिन ये दुकानदार सिर्फ इहो कुछ ही याद है जो दुकान गाहक जड़ा है वो एक चीज़ घेन ते वञे जो सही वाला पीछू शिकायत ना करे माशाअल्लाह माशाअल्लाह कारीगर साहब जवेद साहब आप फरमेन जो 20 साल साकू काम करें थी गए और कदहीं जड़ा गाहक सारे कने काम करावन आए चीज़ा घिनण आए कदहीं शिकायत नहीं की थी ज़रूर मैं आपको ये रिक्वेस्ट करे सा ये अपील करे सा अगर ये सामान ज़रूरत है तो तुसा साढ़े नाल रब्ता करे सो इंशाअल्लाह ये जड़ा सामान है तो ज़रूर ये तुआरे तक पुजी भी सही और रब्ता भी तुआरे नाल असां करे इतना कर भी बहु और बेहतरीन डिज़ाइन ये डिज़ाइन लाते और इंदे बाद डिज़ाइन भी ये लाते वे
تے مشیناں جڑیاں یہ چیزیں کو بڑے نے وہ بھی تو کو دکھے نو یہ ڈیزائن بھی ہے تے خوبصورت ہی ہے کیا بندہ سفر کرتے ویندے شہر شہر دے اندر جڑے ویلے ویندے خرچہ کرایہ اتھاں کرو یہ کریں ضرور میں آکھاں جو اتھیں کر آ ونجو تساں اتھیں کر جہاں کچھ بھی تو کو ضرورت ہے اتھیں کر تساں آ تے یہ چیزاں گھن سکدے وے ضرور تو کو بہترین انداز دے نال بہترین طریقے دے نال مل ویسن ہون جلدا ہوں تو کو فرنیچر جڑا سامان ہے جڑا مشیناں او تو کو دکھینو دوستو بھائیو یہ جڑا کام ہے یہ کچھ تھیندا بھی پے او کچھ تھیا بھی کھڑے تے ایندی جڑی رنگا تے ایندی جڑی سرخی ہے سب کچھ لیسن بھی صحیح تے یکی یہ ٹوٹل اتیں کر ورک شاپ ہی ماں کو بنی کھڑی ہے یہ کوشش کریں جو بندے یہ یکا نظام جڑا ہے ہن فرنیچر والے دا آرا بھی ہے اتیں کر مشینیاں بھی ہیں تے بندہ یہ کوشش کریں جو یکا سامان جڑا ہے وہ اپنا ہی ہووے پیا یقیناً یکا سامان ہن دا اپنا ہے تے اصل کاٹھی جڑی ہے یہ بھی انہیں کنے لاتی ہے کٹھی کاٹھی جے کو سرندن جی ٹالی دی کاٹھی تے ٹالیاں ایو جڑیاں کتھیں کا نہ ہو سن لیکن اتھاں کر ضرور آیاں لاتیاں جی جی کاٹھی جڑی لاتی ہے ایکوں چرندے بھی ہیں ایکوں بڑے دے جڑے دے بھی ہیں اتھوں کر جڑیاں صاف کاٹھی وچوں کڈ دین اور ہوندا جڑا فرنیچر والا کام ہے وہ کریں تے تو آپ کو دیکھیں نا اندر والا جڑا کام ہے تے فرنیچر والا جڑا کام تھیندے فرنیچر والا کام یہ ہے مشین یہ ہے ویسے اتھاں کر کام اتھاں کر تھیندے پاوے دی سوراخ شوراخ نکل دین اتھاں اور رندا بھی مریں دین اتھاں تے ڈھیر سارا سامان جڑے پٹے شٹے اتھاں کر بن دین اور پاوے بھی اتھاں کر صاف ستھرے تھیندن تے کم تھینا پہ بہترین انداز اور طریقے کے نال یہ بہترین انداز کے نال کم شام تھینا پیا ہے تے اتھاں کر بھی پاوے دی جڑی پاوے دا ڈیزائن جڑا بن دے پاوے کو مختلف انداز دے نال اتھیں بڑے دن یہ تلے مشین لاتی ہے یہ ہے تے اتھے موٹر بھی لگی پئی ہے موٹر دے اتھے بیلٹ ہے اتھیں کر پاوے دا جڑا نظام ہے یہ اتھیں کر بن دے ڈیٹے وے اتھیں کر ہنے دے درمیان پاوا کھڑ دے اور اتھیں کر پاوے دا ڈیزائن نکل دے مختلف رمبے ہوندن انہیں نال ڈیزائن کر دین تے یکا جڑا کارنامہ انجام ہے تو آپ کو دکھائے سے یکا آرا بھی ہے پرو تے تساں دے دے پیو انشاءاللہ دوستو بھائیو اساں کٹھے ہو سوں تے انشاءاللہ العزیز آپ حضرات کو دوستیں کو جڑا بھی جڑی چیز دی بھی ضرورت ہوئے فرنیچر والی تساں ضرور سا کو دسے سو فون نمبر بھی اساں لکھ چھوڑے سوں اور ویڈیو دے اندر بھی ہے پیا تے دوستیں کو یہ اپیل یا گزارش ہے کہ سارا جڑا چینل ہے شاہد ویلوگ 622 ایکوں سبسکرائب کرے سو اپنی آل نوٹیفیکیشن بھی آن رکھ سو تاکہ روزانہ دی جڑی ساری ویڈیو ہے وہ آپ حضرات تک آسانی دے نال پہنچ ونجے دوستو میں اتنا کوشش کرنا جو مختلف جڑیاں ویڈیو ہیں میں ہون دیکھو میرا جڑا ٹاپک ہے وہ ہے اسلامک والا میں یہ کوشش کی ہے جو دوستیں کو
مختلف ویلوگ جڑے وہ بڑا دکھاواں جو جڑے دوست ہیں وہ بھی ایواں کو مسکریندے رہن تے ہن دیکھو ہر بندہ ایک ویڈیو دیکھتے کچھ نہ کچھ دل انہاں بسیج ہوندے میں اتنا کوشش کرنا جو دوستوں کو مختلف جڑی ویڈیو مختلف کارنامے انجام تھیندے پین وہ دکھاواں تے دوستوں کو یہ اپیل یا گزارش ہے کہ سارے جڑا یوٹیوب چینل شاید ویلوگ ہے کو سبسکرائب کرے سو اپنی آل نوٹیفیکیشن بھی آن رکھو تاکہ روزانہ دی جڑی ساری ویڈیو ہے وہ آپ حضرات تک آسانی دے نال پہنچ ونے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔